وچ جنت وڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں پنج وقت دا نمازی بن جا بڑا فائدہ اے اس رب نو کر سجدہ جس کیتا پیدا اے ہن چھڈ دے گلاں ہن چھڈ دے گلاں رب دے حکم کے اڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں انشاءاللہ میں اللہ دے حضور امید رکھنا کہ جڑے میرے نوجوان بھائی رمضان دے اندر 5 ویلے دی نماز پڑھتے رہے قیام اللیل کرتے رہے نماز تہجد پڑھتے رہے اعتکاف کرتے رہے وہ پورا سال انشاءاللہ مسجد نال ایویں ہی محبت رکھن گے دعا کر دیو اللہ سانو سب نوں پکا نمازی بنا دے آمین بھئی ہن چھڈ دے گلاں رب دے حکم کے اڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں اس دور وچ یارو جڑا پکا نمازی اے اس دور وچ یارو جڑا پکا نمازی اے او سمجھ لے رب او دے اُتے راضی اے بڑی اچھیاں گھڑیاں بڑی اچھیاں گھڑیاں آن گیاں او دے اُتے مرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ فرماندے نے جڑا اللہ دے رسول دی اطاعت کرے گا اللہ دے رسول دی گل منے گا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ دن قیامت دا ہوئے گا اللہ انہوں نبیاں دا ساتھ نصیب فرما دیں گے فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ انہاں لوگاں دا ساتھ اللہ تا فرمان گے جو انعام یافتہ اللہ دے بندے نے اللہ دے نبی صدیقین شہداء اور صالحین دا ساتھ مل جائے گا فرمایا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا فرمایا کائنات دے لوگوں ایک بڑی بہترین رفاقت ہے اور میرے ویرو نبی علیہ السلام دا جنت دے اندر ساتھ مل جانا یہ ایڈی بڑی سعادت ہے ایڈی بڑی سعادت ہے کہ ساری کائنات دیاں نعمتاں مل کے بھی ایدہ مقابلہ نہیں کر سکتیاں نبی علیہ السلام دا ایک پیارا صحابی ہے نا ایک دن نبی علیہ السلام دی مجلس دے اندر آئے چہرے تے پریشانی دے اثرات نمایاں نے پریشان اور غمزدہ نے نبی علیہ السلام فرماندے نے کی گل ہے اج بڑا پریشان نظر آ رہے آئے سونے میں اپنے بال بچیاں دے اندر اپنے گھر والیاں دے اندر بیٹھا ہویا سی کہ اچانک منو اذا ذکرت موتی و موتا کا منو اپنی تے تہاڈی موت دا ویلا یاد آ گیا کہ میں بھی مرنا ہے تے سونیا تسی بھی ہمیشہ نہیں رہنا تے پریشانی اس گل دی ہے کہ دنیا تے کوئی غم آندا ہے کوئی پریشانی آندی ہے سونیا تواڈے چہرے دا دیدار کر لیندے ہاں اللہ پریشانیاں دور کر دیندے نے
ਕੰਮ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਨੇ। ਤੇ ਸੋਹਣਿਆ ਕਦ ਕਿਆਮਤ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੀ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਆਲਾ ਇਲੀਨ ਦੇ ਅੰਦਰ ਹੋਵੋਗੇ ਤੇ ਅਸਾਂ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਵੀ ਗਏ ਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਉੱਥੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋਵੇਗੀ ਕਿ ਨਹੀਂ ਹੋਵੇਗੀ। ਇਸ ਗੱਲ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੈ। ਨਬੀ अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने कि ए मेरे सहाबी परेशान ना हो, अंता मामन अहबबता, जेड़ा बंदा जिदे नाल मोहब्बत करदा है अल्लाह दोवां नूं जन्नत दे अंदर इकट्ठियां फरमा देंगे। अंता मामन अहबबता, तू अपने महबूब दे नाल होवेगा। अल्लाहु अकबर। अगर तुहाडी मेरी पाक पैगंबर दे नाल मोहब्बत सच्ची है ते फिर अल्लाह जन्नत दे अंदर सानू सोने नबी दी रफाकत अता फरमा देंगे। अल्लाहु अकबर।